السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو اج عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ جبریل امین دا حاضر ہو کے عرض کرنا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اقرا، یعنی قرآن پاک دی پہلی وحی قرآن پاک دے اترن دا آغاز ہویا۔ جدو جبریل امین علیہ السلام نے عرض کیتا اقرا، یا رسول اللہ آپ پڑھیے، یا رسول اللہ تسی پڑھو۔ اے یاد رکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما انا بقارئ، اس دا مطلب اے ہرگز نہیں ہے کہ مینوں پڑھنا نہیں آتا، اے یاد رکھ لو، کیونکہ جس طریقے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ وحی دے آغاز تو پہلے آپ اللہ تعالیٰ دی عبادت کردے نے، اللہ تعالیٰ دے نام نو جاندے پہچاندے نے، رب دی عبادت کردے نے، جس طریقے جبریل دے آن تو پہلے نبی پاک علیہ السلام نو جبریل دا پتہ ہے، اسی طریقے محبوب علیہ السلام نو قرآن پاک دے نازل ہون تو پہلے قرآن پاک دا بھی پتہ ہے۔ اے نہیں ہو سکتا کہ جیڑا نبی پیدا ہوندیاں سجدے وچ سر رکھ کے تے اللہ دی بارگاہ دے وچ عرض کرے ربی حبلی امتی، تے جدو 40 سال دا ہو جاوے تے اس نو اقرا بھی پڑھنا نہ آوے، اور اے تے 3 سال دا بچہ ہوئے نا، جدو اس نو بندہ 3 دفعہ کہے اقرا تے او بھی پڑھ لیندا ہے، تے نبی پاک علیہ السلام آپ تے عربی سن تے آپ نو نہ آندا ہوئے، اے گل نہیں ہو سکتی۔ سب تو پہلے اے یاد رکھو کہ نبی پاک علیہ السلام آپ قرآن ہونا جاندے سن، ما انا بقارئ، بلکہ اس تو پہلے ایک گل یاد رکھو کہ جدو جبریل امین علیہ السلام نے عرض کیتا نا اقرا، سرکار نے فرمایا ما انا بقارئ، پھر دوسری مرتبہ، پھر تیسری بار جدو جبریل نے عرض کیتا نا بسم ربک، کہ اپنے رب دے نام دے نال پڑھو، یعنی او اللہ تعالیٰ دا نام جیڑا تھوڑے دل مبارک تے پہلے تو ہی نقش ہے۔ نبی پاک علیہ السلام آپ اللہ تعالیٰ دے نام دا انتظار کر رہے سن۔ جدو جبریل امین علیہ السلام نے عرض کیتا بسم ربک الذی خلق، تو نبی پاک علیہ السلام نے 5 آیتاں پڑھ کے سنا دیتیاں۔ اور ایک بھی یاد رکھو کہ جبریل امین نو تے پتہ ہے نا کہ اس محبوب نے کسے دے کول جا کے پڑھا نہیں، اے تے امی ہے، تو پھر جبریل اے سوال کیوں کردے پین اقرا جی اگر پڑھنا ہی نہیں آندا؟ اور اس دا مطلب یہ ہے کہ جدو جبریل نے عرض کیتا اقرا کہ آپ پڑھیے، نبی پاک علیہ السلام آپ نے فرمایا کہ اے جبریل، اس وقت میں پڑھن والا نہیں بلکہ پڑھن والا تو ہے تے سنن والا میں ہاں، تو پڑھ تے میں سنا، اس واسطے لوگاں نو پتہ چلے اپنا منصب بیان کیتا ہے جبریل امین دی خدمت، اور قرآن پاک دا آپ نے درجہ متعین فرمایا ہے، کیونکہ وہی قولی دے معنی ہی اے نے کہ فرشتہ پڑھے تے نبی سنے، پھر اس تو بعد وہی قولی دا معنی یہ ہے کہ فرشتہ پڑھے نبی سنے اور قرآن پاک دا درجہ متعین ہو جاوے۔ تو انشاءاللہ مزید اس بارے اگے عرض کرانگے، اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔